الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما ربي زدني علما ربي زدني علما فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِي فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ. امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین جناب محمد الرسول اللہ
सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ात गिराम ते मैं अज अल्लाह रब रहमान की तौफीक दे नाल लैलतुल कदर दी अहमियत और फजीलत गुज़ारिशात मारूज़ात पेश करांगा। अल्लाह कोलों दुआ है कि अल्लाह मैनू सही कुरानो हदीस के मुताबिक बयान करके और तुसां अहबाब नू सुन के अल्लाह सानू सारियां नू अमल दी तौफीक अता फरमाए। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम इस तरह बैठे हुए ने ते इर्द गिर्द सहाबा दा मजमा लग्या होया है। कुर्बान जावा मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने बनी इसराइल दे 4 बंदियां दा तज़किरा फरमाया। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ऐसे बंदे गुजर चुके ने जिन्हां ने 80 साल तक एक दफा अक झपकन दे बराबर भी रब दियां नाफरमानियां नहीं कीतियां। तो मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने इस सहाबा दे सामने तज़किरा फरमाया तो नबी अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा कहने लगे अल्लाह दे रसूल ओ लोग ते 2-2 हजार साल जिंदगियां गुजार के चले गए। अल्लाह दे नबी उन्होंने ते बड़ियां बड़ियां उमरां पाइयां लेकिन साडे कोल ते उम्र बड़ी घट हुंदी है। तो अल्लाह दे नबी साडा ईमान केड़े पासे जाएगा, साडे मामलात केड़े पासे जाएंगे। तो मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम खामोशी दे अंदाज नाल बैठे ने। कुर्बान जावा सहाबा भी परेशान ने ते आसमान तो कुरान नाज़ल हो रहे है। मेरे रब ने आसमान तो आवाज़ां दे दित्तियां ने। अल्लाह फरमांदे ने ऐ मेरे महबूबे पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सोने महबूबा ऐलान फरमा दे। अल्लाह फरमा दे ने वा इज़ा सअलका इबादी अन्नी फ़इन्नी करीब उजीबु दावत दाई इज़ा दानी फलियस्तजीबू ली वलियुमिनू बी लअल्लहुम यरशुदून। ते नाल ही दूसरे मुकाम ते ऐलान कर दिता अल्लाह फरमांदे ने इन्ना अनज़लना फी लैलतिल क़द्र व मा अदराका मा लैलतुल क़द्र लैलतुल क़द्रि खैरुम मिन अल्फि शहर। सोने महबूबा इना अपने सहाबा नो दस दिओ प्यारिया इन्हां ऐलान कर दिओ इन्हां मुनादियां कर दिओ ऐलान करके दस दिओ अल्लाह की ऐलान करना है। अल्लाह फरमांदे ने महबूब सोने इन्हां अपने सहाबा दे सामने तज़किरे कर दिओ अपनी उम्मत वास्ते ऐलान कर दिओ खुशखबरियां दे दिओ ओ बंदे ते इनियां उमरां गुजार के चले गए ने
اللہ اکبر انہاں دے ایمان دا تقاضا ویکھ رہے ہو اللہ اکبر اللہ سونیا تہاڈی امت واسطے ایسا انعام دے دیتا ہے جیڑا بندہ انہاں تاکراتاں نو جاگدا ہے جیڑا بندہ آخری 10 دناں دے اندر رب دیاں عبادتاں کردا ہے رب دے سامنے گڑ گڑاندا تے روندا ہے اللہ دے سامنے اپنے گناہاں نو سامنے رکھدا ہے اپنی پشیمانگی شرمندگی نو سامنے رکھ دیندا ہے اللہ ساری زندگی مالکا گناہاں دے اندر کٹ دیتی ہے اللہ میری رات بھی گناہاں دے اندر گزر چکی ہے ربا میرے سارے دن بھی گناہاں دے اندر مبتلا رہنے اللہ تو بڑی غفور الرحیم مالکا اللہ میں تیرے سامنے سارے گناہ اپنے رکھ دیتے ہیں اللہ تو اپنی رحمت دے نال مینوں معافیاں نصیب کر دے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ لیلۃ القدر والیاں راتاں جاگ لیندا ہے لیلۃ القدر دی تاک رات نو پا لیندا ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ اس بندے نو 80 سال تے 4 مہینیاں دی عبادت دا اجر و ثواب عطا کر دیندے نے اللہ اکبر تے میرے پاک پیغمبر علیہ السلام خوش ہو جاندے نے میرے صحابہ بھی خوشی دے نال جھوم پیندے نے اللہ میں تیرے قرآن دی عظمت تو قربان جاواں اللہ اکبر اللہ اس واسطے جدوں بھی دعا کرنی ہے تے اپنے رب دے سامنے کرنی ہے اللہ دے سامنے کھڑا ہونا تے او دے سامنے گڑ گڑانا ہے او دے سامنے ہاتھ اٹھانے نے تے او دے سامنے اپنی جبین نیاز چکانی ہے اللہ اکبر مولانا نے بڑی پیاری ترجمانی کر دیتی ہے کہندے نے اللہ فرماندے نے آجا منگ لے جو کچھ چاہنا ہے او بندیا آجا منگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے او کیوں غیران دے بوہے جانا ہے پڑھو لا الہ الا اللہ اوے آمیں ہاتھ خالی چولی پر دیواں اے تے میرے رب دی ذات نا اللہ اکبر اپنے رب کو لو بندہ 1 واری منگے 10 واری منگے 100 واری منگے رب کعبہ دی قسم اٹھا کے کئی نامہ کدی بھی خالی نہیں جے بھیجدا تے عام بندے کو لو بندہ 1 واری مانگ لوے دے دے گا 2 واری 3 واری تے جدوں پھر دوبارہ منگے گا نا تے کہے گا جا تیرا تے کم ہی بن گیا لیکن میرے رب دیاں صفتیں نے جنی واری منگو اونی واری دگنی عطا کر دیندا ہے کہندا نے آویں ہاتھ خالی چولی پر دیواں او بندیا آویں ہاتھ خالی چولی پر دیواں تینوں مال اولاد تے زر دیواں تیری ہر مشکل حل کر دیواں پڑھو لا الہ الا اللہ اللہ میں تیرے قرآن دی عظمت تو قربان جاواں تے میرے پاک پیغمبر علیہ السلام نے اعلان کر دیتے نے جدوں سیدنا حضرت آدم علیہ السلام میرے تے تواڈے والد محترم آدم علیہ السلام تو غلطیاں ہو گئیاں نے تے ہن اے در بدر بھڑک رہے نے تے میرے رب دے سامنے گڑ گڑا کے دعاواں کرن لگ جاندے نے کہندے نے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا
إنا لنكونن من الخاسرين۔ سارے انساناں دے ماں باپ نے اللہ کولوں دعاواں کرنیاں شروع کر دتیاں نے، کہندے کی نے؟ ربا اے ساڈے مالکاں سی اپنیاں جاناں تے ظلم کر چکے ہاں، ربا اگر تو سانو معاف نہ کیتا تے ساڈے تے رحم نہ کیتا، اللہ پھر ہور کوئی ایسا تے در تے نہیں، کوئی دربار نہیں ہے، کوئی ایسی ذات نہیں جیڑا سانو نقصان تو بچا لوے۔ اللہ ساڈے واسطے تے کاٹا ہی کاٹا ہوئے گا، اللہ پھر ساڈے واسطے تے شرمندگیاں ہی شرمندگیاں ہون گیاں۔ اللہ میں تیرے قرآن دی عظمت تو قربان جاواں، آؤ نہ ذرا توجہ کر دے جانا، جدوں بھی منگنا ہے رب کولوں منگنا ہے، رب دے سامنے جھکنا ہے تے او دے کول ہی ہاتھ پھیلا کے منگنا ہے۔ اے او مہینہ مومنو مسلمانوں، اے او مہینہ جی دے اندر اللہ نے اپنی عظیم کتاب لوہے محفوظ چوں پہلے آسمان تے نازل فرمائیے۔ اللہ اکبر، آسمان تو رب نے قرآن دا نزول کر دیتا ہے۔ اے مہینہ بڑیاں قسمتاں تے مقدراں والا مہینہ، رب کعبہ دی قسم اٹھا کے کہنا وا، اے مہینہ او جے جیڑا تواڈی ساری زندگی دے گناہاں تے معافیاں دا قلم پھیر دے گا۔ اللہ سانو اس مہینے دی جیڑے چند ایام رہ گئے نے اللہ دی قدر دی توفیق عطا کر دے۔ اللہ فرماندے نے انا انزلنا فی لیلۃ مبارکہ، گل بڑی اہم تے توجہ والی نے، ذرا توجہ کر دے جانا، جتھے لفظ انا تو گل شروع ہوندی ہے تے بڑی قیمتی ہوندی جے۔ اللہ فرماندے نے انا انزلنا فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر، لیلۃ القدر خیر من الف شہر۔ ان 25واں پارہ دوسرے مقام تے رب نے سورۃ دخان دے اندر اعلان کر دیتے نے، اللہ فرماندے نے حامیم والکتاب المبین انا انزلناہ فی لیلۃ مبارکہ انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم امرا من عندنا انا کنا مرسلین۔ مطلب کی ایسا اس قرآن و مبارک رات دے اندر اتارے آئے، اجے بھی سمجھ نہیں آئی تے آنا میرے رب نے دوسرے مقام تے بھی اعلان کر دیتا۔ اللہ فرماندے نے انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر۔ پھر فرمایا انا ہو رہے ہیں میرے اللہ، اے تو اے کوثر کینوں دے دیتا ہے؟ ربا اے قرآن کی دے دے اتارے آئی۔ 26واں پارہ رب نے اعلان کر دیتے نے، اللہ دی قسم اٹھا کے کہنا وا میرے رب نے قرآن دے اندر جگہ جگہ نقشے کھچ دیتے نے۔ اللہ فرماندے نے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروه وتوقروه وتسبحوه بکرۃ وأصیلا۔
پھر انا آ گیا دوسرے مقام تے، ذرا توجہ کر دے جانا، میرا دل کردا جو قرآن پڑھ پڑھ کے سنا دے۔ اللہ فرماندے نے انا ارسلنا کا شاہدا و مبشرا و نذیرا وداعیا الی اللہ باذنہ سراجا منیرا۔ اللہ قرآن اس نبی تے اتارے، فرمایا انا نحن نزلنا الذکر وَإِنَّ لَهُ لَحَافِظُونَ۔ اے جگہ جگہ تے لفظ انا آ گیا ہے۔ اے کون انا؟ زمین و آسمان نو پیدا کرنے والا انا۔ اے کون انا؟ سورج تے چند نو روشنیاں دینے والا انا۔ اللہ میں تیرے قرآن دی عظمتوں قربان جاواں۔ اے کون انا آ گیا ہے؟ ندی نالیاں سمندراں تے دریاواں نو چلان والا، آدم علیہ السلام دی توبہ قبول کرنے والا انا۔ اے کون انا؟ تیز چھری دے تلے اسماعیل نو بچان والا انا۔ اے کون انا؟ موسیٰ علیہ السلام نو دریاواں چو کڈ کے خشکی دے پار لگا دینے والا انا۔ اے کون انا؟ گرے ہوئے یوسف نو کنویں چو کڈ کے تختاں دا مالک بنا دینے والا انا۔ اللہ اکبر اللہ۔ اے کون انا؟ حضرت عیسیٰ علیہ السلام نو سولی تو بچا دینے والا انا۔ اے کون انا؟ آمنہ دے لال نو یتیم پیدا کر کے تے ستاں آسمانہ دی سیر کروا دینے والا انا۔ اللہ فرما دینے اس قرآن نو قدر والی رات بنا دیتا ہے۔ میں کیا اللہ راتاں تے بڑیاں ہی نے، لیکن اس رات نو 4 چن کیوں لگ گئے نے؟ فرمایا قرآن دے نزول دی رات ہے، اینو قدر والی رات بنا دیتا گیا۔ ربا دی نسبت قرآن دی طرف کیوں ہوئے؟ صدقے جاواں قربان چاواں، قرآن بھی قدر والا۔ جبرائیل لے کے آیا اے نے سارے فرشتیاں چو قدر والا، اے جس رات دے اندر لے کے آیا اے ساریاں راتاں دے اندروں قدر والی ہے۔ اور جیڑے نے مصطفیٰ تے لے کے آیا تے سارے انبیاء دے اندروں قدر والے، جیڑے شہراں دے اندر لے کے آیا اے سارے شہراں دے اندروں قدر والا۔ پیر عبدالقادر جیلانی، سارے کہو رحمت اللہ علیہ۔ اللہ اس ولی دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ غنیت الطالبین دے اندر لکھے ہے کہ جی میں کعبیاں دے وچوں کعبۃ اللہ افضل ہے تے سارے چشمیاں دے اندروں زمزم دا چشمہ افضل ہے تے سارے پہاڑاں دے اندروں کوہ طور افضل ہے، ساریاں سواریاں دے اندروں براق افضل ہے تے سارے مہینیاں دے اندروں رمضان المبارک دا مہینہ افضل ہے تے سارے دناں دے اندروں اللہ اکبر جمعہ دا دن افضل ہے۔ اور جس طرح ساریاں راتاں دے اندروں لیلۃ القدر افضل ہے، اسی طرح ساریاں کتاب دے اندروں قرآن پاک افضل ہے۔ فرمایا انہوں قدر والی رات دے اندر اللہ اکبر قدر والی رات دے اندر اتارے آ گیا۔ میں کیا اللہ کنی قدر والی رات بنا دیتی ہے۔ اللہ فرما دینے انا انزلناہ فی لیلۃ القدر۔ اللہ اکبر۔ میں کیا ربا یہ رات کنی قدر والی ہے؟ اللہ فرما دینے لیلۃ القدر خیر من الف الشہر۔ جیڑا تواڈے جو اس رات نو پا لوے گا، جو ہوندی ہے رمضان دے اندر آخری راتاں دے اندر، آخری دھاکے دے اندر، آخری تاخراتاں دے اندر، جیڑا بندہ زندگی
زندگی دے اندر اینو پا لیندا ہے۔ اللہ اللہ اکبر، او چاہے اعتکاف والا یا غیر اعتکاف والا ہے، اللہ اس بندے نو اینا زیادہ ثواب عطا کر دیندے نے۔ اللہ اکبر، جی میں حدیث سنا چکے ہیں، اللہ فرماندے نے 80 سال تے 4 مہینے دی عبادت دا ثواب مل جاندا ہے۔ اے نہیں قدر والی رات ہے۔ اللہ اکبر، اللہ آؤ نظر توجہ کر دے جانا تے نالی اللہ فرماندے نے کہ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، مینوں اس کتاب دے اتارنے والے دی قسم ہے، میرے پاک پیغمبر علیہ السلام بڑیاں محبتاں کرنے والے، بڑا پیار کرنے والے، ایسے انداز دے نال حضرت یوسف علیہ السلام دا مختصر تذکرہ کرتے ہیں۔ حضرت یوسف علیہ السلام نو زلیخا نے اس طرح کمرے دے اندر بند کر لیا، کمرے دے اندر بند کیتا تے ایمان نال دسو یوسف پیغمبر نو پتہ ہوندا تے اندر نہیں سمجھاندے۔ اللہ اکبر، تے جدوں زلیخا نے یوسف نو برائی دیاں دعوتاں دیتیاں، حضرت یوسف فرماندے نے قال معاذ اللہ، وہ نمازاں پڑھنے والے ہو، روزے رکھن والے ہو، اے دا نام ہی تقوی تے اے دا نام ہی پرہیزگاری ہے۔ اللہ اکبر، اللہ تے اے دا نام ہی تقوی تے اے دا نام ہی پرہیزگاری ہے نا، تے اسے واسطے تے اس یوسف علیہ السلام فرماندے نے قال معاذ اللہ انہ ربی احسن مثوایا انہ لا یفلح الظالمون۔ تے اے یوسف علیہ السلام نے جدو اس طرح قرآن دیاں آیتاں اتریاں، میرے پاک پیغمبر علیہ السلام دا اے جانشین بڑا پریشان ہے۔ مفسرین محققین لکھ دے نے اس وقت یوسف علیہ السلام نو اینا دا باپ یعقوب یاد آ گیا۔ اللہ اکبر، تے پھر کہن لگے ہاتھ یوسف دے سینے اتے رکھے باپ پیارے، او جد میری نو داغ نہ لائیں اے فرزند پیارے، نظر پہ یعقوب پیغمبر منہ وچ انگلی پائی، منع کریندا نال ہتھاں دے تے دیندا اے سخت دعائی، تے منع کیتا سی خواب نہ دسی یوسف، تے منع کیتا سی خواب نہ دسی اے فرزند پیارے، ایسے گلوں پئی جدائی تے تو پھر نہ ملے میرنو، اللہ میں تیرے قرآن دی عظمتوں قربان جاواں، اے میرے رب دی کتاب ہے، اے او کتاب ہے جنہوں رب نے 4 چن لگا دیتے نے۔ رب کعبہ دی قسم اٹھا کے کہنا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ قرآن دیاں تلاوتاں کردا ہے اس رمضان المبارک مہینے دے اندر، تے لفظ ہے نا الف لام میم، اس طرح 3 لفظ 3 حرف نے تے رب نے ایک حرف دے بدلے 70 نیکیاں دے دیتیاں نے۔ اس مہینے دے اندر قربان جاواں ایڈیاں عظمتاں والی
اور شان و شوکت والی کتاب ہے۔ دعا کرو اللہ سانو اے دے نال محبت دی توفیق عطا فرمائے، اللہ پڑھن پڑھان دی توفیق نصیب فرما دے۔ اللہ سانو اے پڑھ دیاں پڑھان دیاں ربا موت تے آئی جانی ہے، کوئی بندہ ٹرکاں تھلے آ کے مر جاندا ہے، کوئی سپ لڑ کے مر جائے، کوئی پانی دے اندر ڈب کے مر جائے، کوئی کس انداز دے نال موت تے آنی ہے، برحق ہے، لیکن اللہ سانو موت دیں تے قرآن و حدیث پڑھ دیاں پڑھان دیاں، اللہ ایمان دی حالت دے اندر اللہ سانو موت نصیب فرما دے۔ اللہ میں تیرے قرآن دی عظمتوں قربان جاواں، کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا میرا عقیدہ تے ایویں نہ لوگ تے اس طرح اس انداز نال وی مردے نے، اگر قرآن پڑھ دیاں پڑھان دیاں موت آ جائے، ایسی موت تے پھر بڑے مقدراں والے تے نصیبیاں والے انو مل دیئے۔ ایسے واسطے من مولانا فرمان دے نے اور جی دے ہاتھ قرآن حدیث ہوئے، سبحان اللہ سبحان اللہ، او جی دے ہاتھ قرآن حدیث ہوئے، او دی قسمت دی کی ریس ہوئے، او جی دے ہاتھ قرآن حدیث ہوئے، او دی قسمت دی کی ریس ہوئے، او لیلا تے مجنون کی سمجھے، او سسیاں تے ہیران کی جانے، جی دے ہاتھ مسلم بخاری ہے، او تے کو دے کول تے دولت ساری ہے، او کولاں کے آسان کی سمجھے، او کنز کدوری نو کی جانے، توحید تے قائم جان جی دی، کسے اگے نہیں نیویں آن جی دی۔ اللہ میں تیرے قرآن دی عظمتوں قربان جاواں، اسے واسطے تے رب نے آسمان تو قرآن نازل کر دیتا ہے۔ اللہ فرما دے نے انا انزلنا فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف الشہر تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربہم من کل امر۔ اللہ میں تیرے قرآن دی عظمتوں قربان جاواں، اے میرے رب نے اس انداز دے نال اعلان کر دیتے نے، اے لیلۃ القدر دی رات ہے، اج 27ویں رات، دعا کرو اللہ سانو اے رات نصیب فرما دے، اللہ سانو اے رات نصیب کر دے، اور اللہ سانو سارے انو جننے بھی گناہ ہو چکے نے اللہ بھول چک دے اندر مالکہ کسی انداز نال بھی لکے چھپے گناہ ربا سارے اپنی رحمت دے نال معاف فرما۔ اللہ جننے بھی حضرات تھے موجود اللہ اپنی رحمت دے نال مالکہ سارے دے گھراں نو آباد فرما، اللہ سارے دے گھراں دے اندر مالکہ قرآن و حدیث دیاں روشنیاں دے نال سارے دے گھراں نو منور فرما دے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔